ایک مومن عزادار اٹھی کے حکم کیتا کوئی ایسی مجلس نہیں جیری مجلس کے بابا جی سلطان اللہ کریم بابا احمد بابا بھٹی دیہات لکھ قصیدہ نہ پڑھا وجے وہ پڑھتے رہتے ہیں بھائی 39 دہاڑے خیبر دی جنگ لگی رہی سار چاو 39 دہاڑے خیبر فتح نتھی اللہ درجات بلند کرے ذاکر اہل بیت مرحوم مغفور امیر افضل راکڑ دے پڑھتے رہتے ہیں اے جھلڑتے رہے 39 دہاڑے کہے کو جھری ٹھنا قصیدہ پڑھنا لگا 39 دہاڑے نبیاں دے سلطان بس مقام نبیاں دے سلطان نے ہاتھ بلند کیتے مدینے دے منہ کیتا جرا سن مارا او ہے بابے دا قصیدہ او پڑھتے رہتے ہیں تاج ولیاں مدد نبیاں تاج ولیاں مدد نبیاں تاج ولیاں مدد نبیاں تاج ولیاں مدد نبیاں تائیدیا لوڑا پائیاں تاج ولیاں سار چاہوں میں مصر پڑھنے لگا وہ پڑھتے رہنے ہیں اجا نبیاں دے سلطان دے دعا دے حد تلے نائے جیون سلمان بھجدہ آیا مسکرا کیا دے یا محمد علی بادشاہ دا قدل خیبر دے دھرتی دے آیا علی دے رہوار نے علی دی تلوار نلکی دیے گیا علی دے رہوار دی آواز یہ میں اتری دے علی کو خیبر دی دھرتی دے پچایا ہونڈ ساتھ کو کیا کرے سے علی بادشاہ دی تلوار نے علی دے رہوار دے سچ کرین مسکرائی علی دی تلوار مسکرا گیا دیئے آج میں قرار کر دے ہاں جا کر فینار کر دے زندگی ہوئے بسم اللہ کرو زندگی دراد علی بادشاہ دی تلوار مسکرائی ہے مسکرا گیا دیئے آج میں قرار کر دے ہاں جا کر فینار کر دے ہاں کر تباہ ٹھیلنا تجنال آدھی بھئیا تاج ولیاں لٹی گئی ہے علی دی زدار دی بس دیر پڑ گیا درجات بلندان بزرگان دے او پڑھتے رہنے ہیں بھرا مرا کے پتر مرا کے بابا جی اکبر دی شادی دے نمیں زیور پا کے میری سین اتار کھڑیے جتا حسین ستایا میری سین آکے کیا جتے تیرہ دے پترہ دے ڈھیرہ بی بی دے تیرہ پترہ میں کو سنیانو میں علی دے ڈھیا ہے کرداوے یار ہے کرداوے تیر دے پتھر دے میری سین کو بھیڑا دے سر بری دلاش نظر آئی ہے کپے گل دے بانسا دے کے آدھیے جاگ بھیڑ ملن آئی ہے جڑے آئے کر کرو دے اور کپے گلی چوا دی ہے بھیڑ میں کرو کا کتھا اللہ دلان ترسا میری لاش سے کیوں نہ یہی میری سین بھیڑا دی لاش وہاں نہ لائے بی بی آدھی نارا سلاتھی میں قیدن دے دیکھو میں دفنانا سکتی بی بی آدھے میں دے ہاتھ رج گئے وچ رسیاں دے ہاتھ پیر بڑا جگہ یا حسین میں دے ہاتھ رج گئے وچ رسیاں دے ہاتھ پیر بڑا جگہ میں دے
تفصیل دسانا سنگری بی بی آدھے میری غربت دیکھ میں بھیڑوں کے ہاتھ میت گلالا جگا یا حسین میری غربت دیکھ میں بھیڑوں کے ہاتھ میت گلالا اللہ مان بابر تو آشا جی پوری بچھائی گئے رومن کا سبب بنائے ہوئے جنہیں آئے کل کروں دے آخری مہر کریں دا جنہیں زوار بیٹھو کربلا دے ممبر حسین دی قسم ہے میری سین ارادہ کی دے حسین دے ہاتھ بسرے ہوا علی دی کیا دکھے میرا دی انگل نال کوئی نہیں سڑ پئیے علی دی بین کر کے ابھی وید میں